پورے سیالے وچ نہ برابر ای کدائیں جیہڑا نا مینہہ وسیا۔ پر جیہڑا بیراگ چندرے نہیں ساڈے تے لاہیا، میں آہداں بئی دھوڑ نہ اس کڈھ چھڈی۔ پھیری میں گیا تماکو نوں پھیرا مارن، میں آہداں بئی تماکو چ انج موریاں ہوئیاں جیویں کسے نیڑے رکھ کے برش نہیں ماریا۔ کوئی ہک پتر وی جیہڑا نہیں چندرے نہیں بخشیا۔ تے میں تماکو نوں پھیرا مار کے ویڈیو بنا کے تہانوں وکھاندا پیا، میں بڑا بئی کم کر کے چلا ایتھوں۔ جنج میں تہانوں دسیا پچھلی ویڈیو وچ، بئی میں نواں نواں ولاگر بنیا تے کجھ گلاں دی ویڈیو بنانا میں بھل ویندا۔ اج سارے پٹھے بنائے تے میں ویڈیو بنانی بھل گیا۔ ایہہ آئی بھائی میں نا پٹھے کترن والی ویڈیو یاد آئی تے میں آکھیا بئی اوہ ویڈیو آئی لازمی بنا لویے۔ تے آئے ہائے ہائے ہائے، خوش نہ ہوئے مینوں ویکھ کے۔ پٹھے کتر لین اللہ کیتا تے حسن صاحب جیہڑے نہیں، ایہہ ریڑھی اتے اپنی وکھری دھمال پائی پھردن۔ تے میں تہانوں ہک ہور گل دس چھڈاں، جنہاں میری پہلی سال نے ویڈیو ویکھی ہے نا روزے آلی، اوہدے چ جیہڑیاں ٹوٹیاں ہن مسیتی دیاں ہور ہن۔ اللہ کیتا چندرے وچ راتی کوئی بندہ آیا، ساریاں مسیتی دیاں ٹوٹیاں لاہ کے لے گیا۔ نالے ٹوٹیاں ہن وی 20، 25 سال پرانیاں، 25، 2500، 3، 3000 دی ہک ٹوٹی آئی، پتل تے چاندی ٹائپ دیاں ٹوٹیاں ہن۔ جاتکاں آکھیا بس سانوں ویڈیو چ لایا، او ساری دیہاڑ اپنی ویڈیو بناندے رہندے ہو۔ خیر، اتنے افطاری دا ویلا ہو گیا، آ گئے مڑ افطاری والے دسترخوان تے، تے ویہندے پئے۔ میں آکھیا ہک واری کیمرہ چنگا جیہا گھما لویے۔ تے ایتھے مینوں پنجابی دا اکھان یاد آ گیا، بئی جنہاں کھادا کنالیاں چ، انہاں دا کے بندا تھالیاں چ۔ ملدے آں نویں ویڈیو نال، رب راکھا۔